یہ ایک نشانی ہے انہاں دے واسطے. او کیری نشانی؟ انا حملنا ذریتہم، بے شک اساں اٹھائے انہاں دی اولاد کو، بے شک اساں اٹھائے انہاں دی اولاد کو فی الفلک المشحون، بھری ہوئی کشتی دے اندر. یہ حضرت نوح علیہ السلام دی اولاد اللہ کریم نے انہاں دیا حفاظتہ فرمائیاں تے انہاں کو اٹھایا بھری ہوئی کشتی دے اندر. جے کر اللہ کریم اے نہ کریں دا تا اولاد آدم بھی ختم تھی گئی ہویا. اور دلیل عقلی کی میں بڑسی بھئی، دلیل عقلی کہ انہاں دی اولاد کو بیڑی دی وچ سوار کر کے اٹھاونا یہ کہندہ کم میں اللہ کریم دا. مولا کریم نے انہاں کو بھی تے انہاں دی اولاد کو بیڑی دی وچ سوار کر کے اللہ کریم نے فرمایا انا حملنا ذریتہم، بے شک اساں اٹھایا انہاں دی اولاد کو فی الفلک المشحون، بھری ہوئی کشتی دے اندر. وَخَلَقْنَا لَهُم مِّن مِّثْلِهِ مَا يَرْكَبُونَ، اور بنایا سا انہاں دے واسطے ایویں رتبیاں سواریاں بھی جنہاں دے اتے وہ سوار تھیں. وَخَلَقْنَا لَهُم، اور بنایا اساں تے پیدا کیتا اساں لَهُم مِّن مِّثْلِهِ، انہاں دے واسطے مثال ایو جائیں ما یرکبون، او سواریاں جنہاں دے اتے وہ سوار تھیں، اونٹ گھوڑے اور ڈنگر. یہ اللہ کریم نے فرمایا کہ اساں انہاں دے واسطے بیڑیاں ہی بنا دیتی ہیں، اور ایویں خشکی دے اتے چلن واسطے بھی اللہ کریم نے انہاں دے واسطے تیار کر دیتی ہیں سواریاں، اونٹ گھوڑے اور خچر. اور مولا کریم نے فرمایا وَإِن نَشَاء نُغْرِقْهُمْ، جے کر اساں چاندے تا غرق کر دیں گا انہاں کو. وَإِن نَشَاء، جے کر اساں چاندے نُغْرِقْهُمْ، اساں انہاں کو غرق کر دیں دے. فَلَا صَرِيخَ لَهُمْ، اور کوئی انہاں دا امدادی تے فریاد رس نہ ہوندا. وَلَا هُمْ يُنْقَذُونَ، تے نہ انہاں کو چڑھایا ویندا. اللہ کریم نے اس آیت مبارکہ دے اندر فرمایا وَإِن نَشَاء نُغْرِقْهُمْ، جے کر اساں چاندوں تا غرق کر دیں دے اساں انہاں کو. فَلَا صَرِيخَ لَهُمْ، کوئی انہاں کو چھڑاون والا بھی نہ ہویا. وَلَا هُمْ يُنْقَذُونَ، نہ کوئی فریاد رسی کر سکیا نہ چھڑا سکیا. اللہ کریم نے فرمایا بھئی نہ بیڑیاں تے کشتیاں کو بناون والی ذات کہیں دی اللہ کریم دی. بنایا توڑے جو انہاں درکھانا مزدور آئے، لیکن انہاں کو عقل دیون والی ذات تا اسے اللہ کریم دیے. نتا اویں ٹوٹے لکڑی دے کیویں ترینا. اللہ کریم نے فرمایا ایک سوراخ ہوئے چھوٹا جہاں بیڑی دے وچ وڑ ونجے پانی بیڑی بل ویندی. یہ اللہ کریم نے انہاں دے ذہن تے عقل دے وچ ساریاں تجویزاں کر دیتیاں. اور مولا کریم نے فرمایا یہ سارے کم کرن والی ذات تا کہندی اللہ کریم دی. توت من گھنو نہ جو اللہ ہی الہ ہے اور کوئی الہ نہیں. اللہ ہی مشکل کشا ہے، ساری ضرورت مشکل کشیاں کرن والی ذات ہے تو صرف اللہ کریم دی. اللہ رحمتم منا، مگر رحمت ای سارے طرفوں. وَمَتَاعًا الٰہین، اور نفع حاصل کرنا ایک وقت مقرر تک. یہ اللہ کریم نے چھٹیاں دیتیاں. اللہ رحمتم منا، تہاڈے بچاون والی اے رحمت سارے طرفوں آئی، تہاڈے کہیں دے اختیار وچ نہیں بچنا، یہ اللہ کریم نے بچائے. وَمَتَاعًا الٰہین، اور نفع حاصل کرنا ایک وقت مقرر تک. اے بھئی ہنے چوتھی دلیل عقلی اس دعوے دے اتے نفی شفاعت قہری دے اتے کہ اللہ کریم دے کولو کوئی زبردستی منوا سکدا نہیں.
مشرقین دے گندے نظریے تے عقیدے ہن جو اے حضرات اللہ کریم دے کولو جیری شے دا سوال کرن اللہ رد نہیں کریندا. اللہ کریم رد کیوں نہیں کریندا بھائی؟ کوئی اللہ کریم انہاں دا محتاج ہے؟ اللہ کریم نے اس واسطے فرمایا ہے اساں نہ چاہندے تے کھڈن دے غرق تھی گئے ہوئے نائے. بچاون والی ذات ہے تے کہندی اللہ کریم دی. اگو مولا کریم نے شکوہ تے شکایت بیان فرمائی. وَإِذَا قِيلَ لَهُمْ جس وقت آکھا ونیا انہاں مشرکین کو جس وقت آکھا ونیا اتقوا ما بین ایدیکم اوے ڈرو تے بچو تسا انہاں شیاں دے کولوں جہڑیاں سامنے ہن تہاڈے وما خلفکم تے جہڑے پچھوں ہیں تہاڈے. اس دے کولوں مراد نے عذاب جہڑے پچھوں تو پہلیاں قوماں کو گزرن انہاں دے کولوں ڈرو. تے ہن موجودہ دور دے اندر جہڑے تو کو عذاب تھیندے پین انہاں دے کولوں بھی ڈرو. وَإِذَا قِيلَ لَهُمْ جس وقت آکھا ونیا انہاں کو اتقوا ما بین ایدیکم جو ڈرو تے بچو تساں انہاں شیاں دے کولوں جہڑیاں تہاڈے سامنے موجود ہیں وما خلفکم تے جہڑیاں تہاڈے کولوں پیچھے ہیں عذاب پچھلے عذاب تے موجودہ عذاباں دے کولوں ڈرو تے من گھنو جو اللہ ہی الہ ہے اور کوئی الہ نہیں. انہاں عذاباں دے کولوں بچنا نے تا ایہو نعرہ لاؤ جو اللہ ہی الہ ہے اور کوئی الہ نہیں. اللہ ہی مشکل کشا ہے کوئی اور مشکل کشا نہیں. لعلکم ترحمون تا جو تہاڈے اُتے رحم کیتا ونجے. اس واسطے اللہ کریم دے کولوں ڈرو تے اللہ دے عذاباں دے کولوں ڈرو تے من گھنو مسئلہ توحید کو جو اللہ ہی الہ ہے اور کوئی الہ تے مشکل کشا نہیں. وما تأتیہم من آیت من آیات ربہم اے بھی حال شکوے دی یعنی نے دوجی آیت نہیں آندی انہاں دے کولوں کوئی آیت من آیات ربہم انہاں دے رب دے آیات دے کولوں کوئی آیت انہاں دے کولوں نہیں آندی. تے جلے آندی ہے تکے کریں دین من گھن دین الا کانو انہا مورزین مگر انہاں آیات دے کولوں منہ چا مڑیں دین منن واسطے تیار نہیں تھیں دے. مشرک ایسے خبیث ہیں جو اللہ کریم نے فرمایا اپنے رب دی آیات کو منن واسطے بھی تیار نہیں. یہ تو ہے 1500 سال پہلے دی انگال ہی تے ہن موجودہ دور دے اندر ہن شرک اتنی ترقی کر گئے جو اگے تا آیات رب آیات دیا انکار کریں دیں جو یہ آیات رب دیا نہیں. ہن قرآن مقدس دی موجودگی دے اندر ایسے بکواسات جیرے سن کے بندہ حیران تھی ویندے ایو جائیں اور شرک دے بھرے ہوئے. مولا کریم نے فرمایا وما تأتیہم من آیت من آیات ربہم الا کانو انہا مورزین نہیں آندی انہاں دے کولو کوئی آیت اللہ کریم دے طرفوں مگر اس دے کولو منہ چا مڑیں دیں. ہن کوئی گھٹ مشرک موجود ہیں. دیکھو قرآن مقدس دی وچ اللہ کریم نے کتنا واضح طور دیتے فرمایا انکا لا تسمع الموتا ولا تسمع الصم الدعاء کہ میرا پیغمبر نہ تو مردہ کو سنا سکتے اور اسی طرح نہ اندھا کو دکھا سکتے. تے اللہ کریم نے فرمایا اے اس دور دے اندر بھی منن واسطے تیار نہیں تے ہن بھی اس آیت کو منن واسطے تیار نہیں. کوئی آیت اللہ کریم دے طرف آوے سے ان دے کولو اعراض کریں دیں تے منہ موڑ دیں دیں ہن بھی وہ مشرک انہاں دے کولو گھٹ نہیں بلکہ ود دیں. اور اگو مولا کریم شکوہ بیان فرمائیں دیں دوجا بھائی وَإِذَا قِيلَ لَهُمْ أَنفِقُوا مِمَّا رَزَقَكُمُ اللَّهُ جس وقت آکھا ونیا انہاں کو جو خرچ کرو تساں اس مال دی وچوں جڑا اللہ نے تو آکو مال دیتا ہے خرچ کرو. یہی نے شکوہ تے شکایت مشرکین دی. پہلے ہی میں خلاصہ سن گی نو تو تے دیکھ سو تو انشاءاللہ سمجھ چنگا سی. مشرک اللہ کریم دی شان جو اللہ کریم
اپنے بندہ کو تو چنگیاں ازمائشاں کر کے دیں دے مال اور مشرکاں کو ایویں دے دیں دے بغیر کہیں دے انہاں مشرکاں کو جیلے مال ملتا ہے اور پھر اس تو بعد او خدا دا شکریہ ادا کرے نانا جس خدا نے وہ مال تے دولت دیتی ہے اولاد دیتی ہے وہ بجائے خدا دے او غیر اللہ دے نا دے نظرہ نیازہ تے منتا منوتیا لینے ہیں اور نال نال آدھے بھی ہیں جے کر اے اللہ کو پیارے ہوں دے تے اللہ انہاں تے راضی ہوئے آ تے انہاں کو نہ دے وے مال و دولت سا کو دے وے آ معلوم تھی دے سادے ہوتے خدا خوش تے راضی ہے انہاں دے ہوتے ناراض ہے ودن وظیفے گھندے تے تالے بڑے ودنی انُطعِمُ مَن لَّوْ یشاء اللہ نال نال اے بھی آدھے اسا خدا دے فیصلہ دی خلاف ورزی کروں جو خدا انہاں کو بکھا رکھنا چاہتے تھے اسا انہاں کو رجاؤں تے انہاں کو دیوں اللہ کریم شکوت شکایت بیان فرمیندن دیکھو اور توجہ نال وَإِذَا قِيلَ لَهُمْ جس وقت آکھا ونیا واسطے انہاں دے انفقوا مما رزقکم اللہ خرچ کرو اس مال دے وچوں جڑا اللہ نے تہاں کو عطا فرمائے مال تا تہاں کو اللہ دیتے تساں کوئی اپنی تہاڈی طاقت کماون دی قال الذین کفروا للذین آمنوا آدھے ان کافر انہاں مومنہ کو قال الذین کفروا آدھے ان کافر للذین آمنوا انہاں لوگاں کو جڑے ایمان گھنن کہ آدھے ان انُطعِمُ مَن لَّوْ یشاء اللہ اطعمہ کیا اساں کھواؤں انہاں کو جے کر چاندہ اللہ تا اللہ انہاں کو کھواوے آ جلے اللہ نہیں دیتا اسا کیوں دیوں جے کر چاندہ اللہ تے اللہ انہاں کو دے ویا جلے خدا نہیں دیتا ہوں اسا دیوں تا وتے خدا دے ہی دے خلاف ورزی تھیندی ہے انُطعِمُ مَن لَّوْ یشاء اللہ اطعمہ کیا اسا کھواؤں انہاں کو جے کر چاندہ اللہ تا کھواوے آ انہاں کو دولت مند جا بناوے ہاں معلوم تھی دے خدا کو انہاں دی فقیری پسند ہے دولت مندی پسند نہیں جو راج کے ٹکوری نہ کھاویں ان انتم الا فی ضلال مبین نہیں تسا مگر کھلی گمراہی دے اندر اللہ کریم نے شکوت شکایت بیان فرما کے آخر دوتے مولا کریم نے بالکل سخت جملے کہ الا فی ضلال مبین نہیں تسا مگر کھلی گمراہی دے اندر یہ جیرے شکوت شکایتہ کریں دے پائے وے یہ تواری گمراہی دوتے نسیں دے پانجوے گمراہ لوگن اگو مولا کریم نے بھائی بیا شکوہ بیان فرمائے اس شکوے دا خلاصہ پہلے سن گنو کہ قیامت کڈن آسی جے کر سچا پیغمبریں توتوا کو دسے جو کڈن قیامت آسی تے اللہ کریم نے فرمایا کہ قیامت دا علم میں خدا نے کہے کو نہیں دسا جو فلانی تاریخ ہو سی فلانا مہینہ ہو سی فلانا سن ہو سی وہ ادھر واتے کیویں خدا دی سچی کلام ہے تے خدا دا سچا پیغمبر کیویں جو صاحب کو دسے نہ قیامت کڈن آمنی ہے اللہ کریم نے فرمایا کہ دسن نہ دسن دے وچ بھی کئی ہوندیں اے مولا کریم نے انہاں دا شکوت شکایت بیان وَيَقُولُونَ آدھے انو مشرک مَتَى هَذَا الْوَعْدُ کڈن ہو سی اے وعدہ کڈن آسی اے وعدہ قیامت دا ان کنتم صادقین جے کر ہیوے تساں سچے توسا کو دسو جو کڈن آسی اے وعدہ قیامت اللہ وعدہ کرنا سی ساکو تاریخ دسو جو فلانا سن ہو سی سے فلانی تاریخ اگو مولا کریم نے فرمایا ما ینظرون الا صیحتا واحدہ یہی نے بھئی جواب شکوا ما ینظرون نہیں انتظار کریں دے پائے نہیں دے پائے الا صیحتا واحدہ مگر ہی آواز ہو سی قیامت کے ہو سی وہی آواز ہو سی صیحتا واحدہ تاخذہم جیرا پکڑ گھن سی انہاں کو وہم یخصمون وہ آپس دے اندر جھگڑ دے پائے ہو سن قیامت قائم تھی سی اوے لے آپس دے اندر جھگڑ دے پائے ہو سن
انہاں دے رولے تے فساد ہو سن. مولا کریم نے فرمایا اچانک آویسی آواز جیڑی پکڑ گھن سے انہاں کو وَهُمْ يَخِصِّمُونَ او آپس دے اندر اوہیں جھگڑ سن رہا دے. فَلَا يَسْتَطِيعُونَ تَوْصِيَةً بس نہیں طاقت رکھے سن او وصیت کرن دی. جلے بندہ مردہ پیا ہوندے اوہلے وصیتہ کریں دا پیا ہوندے. تو صحیح چھوٹے تو آپ کو پتہ کونی جلے بندہ مردہ پیا ہوندے اوہلے وصیتہ کریں دے جو میرے پیچھو بالاں دا خیال رکھائے اور فلانے کو یہ کرائے. اللہ کریم نے فرمایا فلا یستطیعون توصیہ او جدوں تے جلے خدا دا عذاب آئے انہاں کو طاقت نہیں تے نہ وہ کر سکتے ہیں جو وصیت کریں. وَلَا إِلَىٰ أَهْلِهِمْ يَرْجِعُونَ نہ وہ اپنے گھر والوں دی طرف لوٹ سکتے ہیں جو ولا پیچھو تے وال ونجیلا. یہ اللہ کریم نے بیان فرمایا بھئی فَلَا يَسْتَطِيعُونَ تَوْصِيَةً وَلَا إِلَىٰ أَهْلِهِمْ يَرْجِعُونَ نہ وہ وصیت کرن دی طاقت رکھیں دے ہیں نہ پیچھو تے واپس ولن دی جو دنیا دے اتے ول ونجوں. اگو مولا کریم نے بھئی تخویف اخروی بیان فرمائی وَنُفِخَ فِي الصُّورِ پھوکا ویسی سور دے اندر سور پھوکا ویسی فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاسِ پا اس وقت او نکل پوسن کو لوں قبران دے اِلَىٰ رَبِّهِمْ اپنے رب دی طرف ینسلون پھیل ویسن جلے سور پھوکا ویسی نکل پوسن قبران دے وچوں اے ہو سی نفخہ ثانیہ نفخہ اولا دنال تا مر ویسن سارے اے نفخہ تکمران نفخہ ثانیہ ہے. وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاسِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ پھوکا ویسی سور پس اچانک وہ قبران دے وچوں نکل کے اپنے رب دی طرف آویسن إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ پھیل ویسن. او فرمایا قالوا یا ویلنا من بعثنا من مرقدنا آکسنو مشرک دل نکل سن قبران دے وچوں. اللہ کریم قیامت دا منظر بیان فرمائیں میدان لگ ویسی میدان حشر قیامت قائم تھی ویسی قبران تو نکل کے آویسن تے آکسن یا ویلنا ہے ہلاکت ساری یا ویلنا ہے ہلاکت ساری من بعثنا من مرقدنا کیسا کو اٹھائے چا ساریاں آرام دیاں جھائیں چوں. حالانکہ قبران چا آرام نہ ہو سنے لیکن بنسبت اس دے تا انہاں کو آرام لگ سی. اتنا بھئی عذاب تھوڑا ملتا پی عذاب قبر اگو جے رسا کو عذاب ملنے مشرکاں کو او اس دے کو لونا کو او سوکھا لگ سی جو آسن وہ کیسا کو اٹھائے چا من بعثنا من مرقدنا کیسا کو اٹھائے چا ساریاں قبران دے وچوں سارے سمن دیا جائیں چوں. مرقد دن سمن دی جا رقود کو لو من مرقدنا اور فرمایا حاذا ما وعد الرحمن انہاں کو جوابی چاکھا ویسی اے ہنے او وعدہ جیرا رحمان کی تائیت والے نال جو میں ضرور تو آکو جزا سزا دے سا قیامت قائم تھی سی. وَصَدَقَ الْمُرْسَلُونَ تے سچ فرمایا ہے انہاں رسولہ نے. دنیا دے اندر تناوے منے دے نا قیامت دے بھی منکر ہیں مشرک قیامت دے بھی منکر ہیں. امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رسالت دے بھی منکر لوگ اور جلے آوے سی قیامت اور پھر وقت اکثر من بعثنا من مرقدنا حاذا ما وعد الرحمن جواب چاسی حاذا ما وعد الرحمن اے اوہی نے جیرا وعدہ کیتا ہی رحمان نے توالے نات. وصدق المرسلون اور سچ فرمایا ہے انہاں رسولہ نے بھیجا ہویا نے. ان کانت الا صیحتا واحدہ نہ ہو سی او قیامت مگر ہی کو آواز ہو سی صیحتا واحدہ نہ ہو سی او قیامت الا صیحتا واحدہ مگر ہی کو آواز ہو سی. فَإِذَا هُمْ جَمِيعٌ لَدَيْنَا مُحْضَرُونَ
پا اس وقت وہ سارے اکٹھے تھی سن سارے کولو حاضر تھائے ہوئے اللہ کریم فرمائیں دے سارے کولو میدان معاشر دے اندر حاضر تھی سن سارے اکٹھے تھائے ہوئے فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وات بھئی میدان معاشر دے اندر متا مشرک سمجھن جو بھئی آج تا ظلم تھی سی سادے تے اللہ کریم نے فرمایا کوئی ظلم نہ ہو سی ہر کہیں کو اوہ سزا جزا مل سی جیری دنیا تے کما کے آئی فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ پس آج نہ ظلم کیتا ویسی کہے نفس دے اتے ذرا برابر بھی وَلَا تُجْزَوْنَا إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ تے نہ بدلا دیتا ویسو تسا مگر اپنے عملان دا اس لحاظے تو کو اپنے عملان دے مطابق جزا سزا مل سی جے کر عمل چنگے کرے سو دنیا دے اندر اے عملان دی جائے دار العمل اور دار الجزا اگوئے اور مولا کریم نے فرمایا کہ فَالْيَوْمَ لَا تُظْلَمُ نَفْسٌ پس آج نہ ظلم کیتا ویسی کہے نفس دے اتے شَيْئًا ذرا برابر اور فرمایا وَلَا تُجْزَوْنَا إِلَّا مَا كُنْتُمْ تَعْمَلُونَ اور نہ بدلا دیتے ویسے مگر اپنے عملان دا ہر کہیں کو اپنے عملان دی جزا سزا ملنی ہے بھائی اگو مولا کریم بشارت اخروی بیان فرمیندن خوشخبری آخرت دی انہا جنتی لوگاں واسے اللہ خوشخبری بیان فرمیندن ان اصحاب الجنت اليوم بے شک جنتی لوگ آج دے دیہاڑے آج دیرہ دیہاڑا اسی میدان حشر دا قیامت دا اس دیہاڑے ان اصحاب الجنت اليوم فی شغل فاکہون بے شک جنتی لوگ آج دیہاڑے مشغول ہو سن گلنا باتاں دے اندر جنتی اترا خوش و خرم اور گالی گپاں دے اندر مشغول ہو سن آتے پہلے جہنمیہ دا حال سنا نے جو چیخ دے پکران دے پٹین دے ودے ہو سن ان اصحاب الجنت اليوم بے شک جنتی لوگ آج دے دیہاڑے فی شغل شغل دے اندر ہو سن فاکہون حکمہ دلال گال ہی کریں دے اگو مولا کریم نے فرمایا چلو جنتی تا جنتی چنے وڑ سن تے انہاں دیا بیویاں کتھاں ہو سن اللہ کریم نے فرمایا کہ جنتی بندہ تا اپنی بیویاں انہاں دیا نال ہو سن جنت دے ویچ کیوں جو موحد بندہ کوشش کریں دے جو تاکہ میرا گھر بھی موحد ہوئے تے صحیح ہوئے اگو مولا کریم خوشخبریاں سنیں دا پیئے بھائی ہون جنتی لوگاں دیا سنا نے ہون انہاں دیا ہم و ازواجہم فی ظلال علی الارائک متکئون او جنتی بھی تے انہاں دیا بیویاں بھی فی ظلال سایاں دے اندر ہو سن بڑیاں ٹھڈیاں چھاواں ہو سن علی الارائک متکئون تختہ دے ہوتے تکیے لا کے بیٹھے ہو سن علی الارائک متکئون تختہ دے ہوتے بیٹھے ہو سن تکیے لا کے او بھی تے انہاں دیا بیویاں بھی بڑے خوش قسمت ہو سن او جنتی جنہاں دیا جنتنی زالیاں بھی نال اللہ کریم نے ایویں نہیں فرمایا او جنتی او خوش تھی ونجو اللہ کریم تو آپ کو ایویں اکلہ ہی نہیں چھوڑنا ہوراں تا ہوراں ہو سن تو آپ کو اپنی بیویاں بھی نال مل سن اور مولا کریم نے فرمایا اے تہائی اتھا جنت دے اندر تے واتنا کو ضرورت پوسی جو یار ساکتا اج سے کھاؤں اج اب کھاؤں مولا کریم نے فرمایا لہم فیہا فاکہۃ انہاں جنتیاں واسطے اس جنت دے اندر میوے تے فروٹ ہو سن کے دے تھا فروٹ مہانگے نا آدمی گھن نہیں سکتا صرف دیکھ سکتے جو بھئی گاڑیاں لڑیاں ودین لہم فیہا فاکہۃ انہاں دے واسطے بہشت بھری دے اندر پھل تے فروٹ ہو سن وَلَهُمْ مَا يَدَّعُونَ تے انہاں دے واسطے اسی جو کچھ او منگ سن یدعون دا مانا جو کچھ او منگ سن تے مطالبہ کرے سن انہاں دے واسطے او شئی بھی ہو سن سلام تے وڈی نعمت اے ہو سی اللہ کریم دے طرفوں سلام آسی اللہ کریم سلام پیش کرے سی جنتی لوگاں کو
بڑے خوش قسمت ایویں کوئی بندے کو کمشنر سلام چا کرے تو بندہ باندھا اٹھیندہ کھڑوتا ہوندے جو بھئی یار کمالے بڑی ہندی تا سنانے تے بڑی ہندی جائے اگوم اللہ کریم خود سلام فرمائے سن سلام او جنتیو سلام ہوئے تو آدھے ہوتے قولا من رب الرحیم اے آکھنا ہو سی سلام رب الرحیم دے طرفوں اللہ کریم خود سلام پیش کرے سی انہا جنتیاں کو اگو مولا کریم نے تخویف اخروی بیان فرمائی تخویف اخروی بیان فرمائی فرمایا وَامْتَازُ الْيَوْمِ أَيُّهَا الْمُجْرِمُونَ یہی نے بھئی تخویف اخروی وَامْتَازُ الْيَوْمِ أَيُّهَا الْمُجْرِمُونَ اوے علیحدہ تھی ونجو تسا آج آئے مجرمو علیحدہ تھی ونجو تسا آج آئے مجرمو انہا موحدین دنال نکھڑو وَامْتَازُ الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ او مجرمو علیحدہ تھی ونجو تسا انہا جنتیاں دنال نکھڑو تسا علم آہد الیکم کیا نئی آکھا میں تہاکوں یا بنی آدم اے اولاد آدم کیری گل نہیں آکھی اللہ کریم فرمیندن کہ میں آکھا ہی تو آکوں اللہ تعبد الشیطان شیطان دی عبادت نہ کرے شیطان دی عبادت نہ کرے شیطان دا آکھا نہ منائے انہو لکم عدو مبین بے شک و شیطان تو آلہ کھلم کھلا دشمنے شیطان دا آکھا نہ منائے شیطان تو آلہ کھلم کھلا دشمنے لیکن اسا ان کے کریں دے کھڑے آئیں اسا تا ان دی ہی حرکت تو بغیر چل دے بھی نہیں شیطان جی بھی آدھے ہوئے رحمان دے چھوڑی کھڑوتے ہیں بانگا مل دیا پین کوئی بندہ نماز واسطے تیار نہیں جے کر نمازی سارے آون جتھا جھائی نہیں تھی دیا مسجد دے اندر اس واسطے عید آلے دی آندن ان دی ہاڑے دیکھو جو مسیطہ پھول ہوندین جھاشا نہیں ہوندی تے ایویں ہر فرض نماز دے ہوتے آمین اللہ کریم نے فرمایا اصل میں تو ہاں کو حکم دیتا ہے کہ لا تعبد الشیطان شیطان دا آکھا نہ منائے لیکن تو سا اوہ آکھے منن شیطان دے انہو لکم عدو مبین او تو آلہ کھلم کھلا دشمنے تو ہاڑے دشمنے تو ہاڑے پیو ڈالے آدم علیہ السلام تے اما حوا دا بھی دشمنے جو انہا کو بہشتے بھرین دے وچو کڈھڑ والا وہ ہوئی وَأَنِعْبُدُونِي تے عبادت شیطان دی نہ کرے تے عبادت کرو تو سا میری اللہ کریم فرمایا وَأَنِعْبُدُونِي عبادتاں کرو تو سا میریاں حقلا مارو میں خدا کو کدھیں مشکل آوینے مشکل آوینے تا حقلا مارو کہے کو اللہ کریم کو ہَذَا صِرَاطٌ مستقیم ایہن صراط مستقیم اللہ کریم کو حقلا مارنیا اسے کو مشکل کو شاہ سمجھ کے پکارنا ایہن صراط مستقیم ہذا صراط مستقیم وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا تے بے شک گمراہ کر دیتا شیطان نے تو حالے بھی چو بہت ساری مخلوق کو وَلَقَدْ أَضَلَّ بے شک گمراہ کر دیتا منکم تو حالے بھی چو جِبِلًّا كَثِيرًا بہت ساری مخلوق کو افلم تکونو تاقلون اوہ کیا تو ہاں کو سمجھ نہیں پیان دی یہ جو دلائل عقلی بھی میں خدا دیندہ پیان تو ہاں کو دلائل عقلی بھی سمجھ نہیں آن دے افلم تکونو تاقلون کیوں تو ہاں کو سمجھ نہیں پیان دی اگو مولا کریم نے فرمایا وقت اصل اپنا مقام تے مکان بھی سن گھنو جو تو اللہ کیرہ مقام ہو سی جے کر تو سا ایویں کریں دے رہے شیطان دے آنکھیں تے لگے رہے وقت سن گھنو حاضی جہنم ایہن جہنم اللتی کنتم توعدون جس جہنم دا تو حالے نال وعدہ کیتا گیا آئی تو حالے نال وعدہ کیتا گیا آئی جو خیال کرائے اتھا زندگی اپنی برباد نہ کرائے دنیا دے اندر تیاری کر کے آوائے تو جے کر تیاری کر کے نہ آئے تو وقت یہ اس نے حاضی جہنم ایہن جہنم
التی کنتم توعدون، جس جہنم دا تواڈے نال وعدہ کیتا گیا ہے، آؤ اج دیکھو اپنا وعدہ پورا۔ اصلوها اليوم اصلوها اليوم بما کنتم تکفرون۔ اللہ کریم فرمائیں دے اس دیاڑے فرشتے آکسن اصلوها، داخل تھی وہ شاباش اس جہنم دے اندر آج، اصلوها شاباش شاباش، داخل تھی وہ اس جہنم دے اندر اليوم آج بما کنتم تکفرون۔ متا سمجھو جو بھئی سارے ہوتے خدا ظلم کریں دا پیے، جو ساکو جہنم ہی سٹیں دا پیے۔ اللہ کریم نے فرمایا نہیں بما کنتم تکفرون، جہنم ہی داخل تھیں دے پائے وے اس وجہ دے کولو جو ہاوے تسا کفر کریں دے ران دے، کفر تے شرک تے بدعت کریں دے ران دے آوے، اس واسطے آؤ داخل تھی وہ اس جہنم دے اندر۔ اے اصل تو حالے جھا مشرکان دی تے بدعتیاں دی۔ اور مولا کریم نے فرمایا اليوم نختم على افواہہم، آج اسا مہراں لا دے سونا دیا موہاں دے اتے۔ یہ مہراں دا لفظ اس واسطے جو خط دے دے ہوئے ہون تا خطاں دا ایڈا رواج کو نہیں، خط جلے بند کریں دے آسے نا لفافے گھت کے، وہ لفافے کو اگو دا خانے والا اتے مہر لیندہ آج، جلے مہر لگ ونجیا بس اندے جو نکل ویندہ آج کے بعد نام کو کوئی کھول سکتا ہی نہ دیکھ سکتا آج، صرف وہ۔ اللہ کریم فرمائے دے کہ اساں اليوم نختم على افواہہم، اج مہراں لا دیتی ہیں اساں انہاں دے موہاں دے اتے، وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، اج زبان نہ بولے سی بلکہ کلام کرے سن ساڑے نال ہاتھ انہاں دے، وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ، کلام کرے سن ساڑے نال ہاتھ انہاں دے، وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ، تے گواہی دے سن پیر انہاں دے، بِمَا كَانُوا يَكْسِبُونَ، بوجہ اس دے جو ہیں او کسب کریں دے ران دے، جیری شے کمان دے ران دے ہیں نا دنیا دے اندر، آج اوے شہیں گواہی دے سن جو اللہ سیاں عیسیٰ کو غلط شاید استعمال کیتا ہے، انہاں ہتھن دے نال چوریاں کیتیاں آنس، اور پیٹ آکسی کہ میں کو بھرا ایسی جہنم دے انہاں انگاراں دے نال، جو کہیں دی ہوئے خیر اللہ دے نا دی نظر نیاز نہیں چھوڑیں دا، کوئی ہوئے جمعرات نہیں چھوڑیں دا۔ اور مولا کریم نے فرمایا وَلَوْ نَشَاءُ لَتَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ، جے کر چاسوں اساں لَتَمَسْنَا عَلَىٰ أَعْيُنِهِمْ، تا مٹا دے سوں اساں انہاں دیاں اکھیں کو، فَاسْتَبَقُوا الصِّرَاطَ، تے باتو دوڑ سے راندھے راہ دی طرف، فَأَنَّا يُبْصِرُونَ، کیویں او دیکھ سن راہ جلے اکھیں دوتے اسا مورا لا دے سوں۔ وَلَوْ نَشَاءُ لَتَمَسْنَا، تمس دا معنی ہوتے مٹا دے منا، اسا مٹا دے سوں انہاں دے اکھی کو بند کر دے سوں، مورا لا دے سوں۔ فَاسْتَبَقُوا الصِّرَاطَ، تے دوڑ سن او راہ دی طرف جسا کو سدھا راہ مل پوے، فَأَنَّا يُبْصِرُونَ، نہ مل سی انہاں کو سدھا راہ جو دوڑ دے ونجن۔ وَلَوْ نَشَاءُ لَمَسَخْنَاهُمْ، تے جے کر چاسوں اساں لَمَسَخْنَاهُمْ عَلَىٰ مَكَانَتِهِمْ، مس کر دے سوں انہاں کو، انہاں دیا صورتاں کو اساں مس کر دے سوں۔ فَمَسْتَطَاعُوا مُضِيًّا، وَتْنَا طاقت رکھ سن چل سگن دی، وَلَا يَرْجِعُونَ، تے نہ واپس آون دی۔ اللہ کریم فرمائے دے اسا انہاں دوتے مسخ کر دے سوں، مسخ دا معنی ہوں دے جو کہیں دے ہوتے کوئی یہ کو رلا ملا دے جو انہاں دے سمجھ نہ آوے۔ اللہ کریم فرمائے دے اسا مسخ کر دے سوں انہاں دیا صورتاں، تبدیل کر دے سوں صورتاں انہاں دیا، عَلَىٰ مَكَانَتِهِمْ، انہاں کو اپنے جھائیویں نظر نہ آسن، اور نہ چلن دی طاقت رکھے سن، اور نہ واپس پیچھو تے لوٹن دی۔ او فرمایا وَمَن نُعَمِّرُهُ، ایہنے زجر بھائی، وَمَن نُعَمِّرُهُ، جے کو عمرہ دینے اسا نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ، اسا جے دی عمرہ ودھا دینے آئے،
بڑھا دیندے ہیں چنگا بڑھڑا کریں دے ہیں نُنَكِّسُهُ فِي الْخَلْقِ امودھا کریں دے ہیں چاہے اس کو بھی پیدائش دے اندر افلا یعقلون تاکہ وہ سمجھ بھی نہ سکیں جو سارے نال کے تھیندا پیے وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسُهُ اللہ کریم انہاں کو زجر بیان فرمیں دے اساں جو تو آپ کو ایڈیا وڈیا وڈیا عمرہ دیتی ہیں 80 سال تے 70 سال تے 100 سال اس واسطے دیتی ہیں جو مت انہاں کو سمجھ آویں دی ہوئے لیکن تسا ایو جائیں بے عقل آوے جو تسا توجہ ہی نہیں کی تھی وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ نہیں سکھایا اساں آپ صلی اللہ علیہ وسلم کو شعر انہیں بھئی جواب شبہ مشرکین اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صداقت دے اتے دلیل مشرک دا یہ ہے کہ پیغمبر اندو کوئی خدا دے طرف نہیں آن دیا یہ شعر پڑھ دے یہ شعر بڑھیں دے تے شعر پڑھ دے قرآن مقدس دی دیکھو ہکو جہاں آیات معلوم تھی دے شعر یہ شاعر ہے شعر سارے سامنے پیش کریں دے اللہ کریم اس دا جواب دیں دیں پہلے انہوں نے یہ سوال سنو وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ انہیں جواب انہوں نے شبہ دا مشرکین دا شبہ کہ ہے کہ اے خدا دے طرف ان دو کلام نہیں آدھی یہ آپو بڑھیں دے جو یہ شاعر تے شاعر کیویں سونیا کلامہ بڑھیں دیں اس واسطے یہ ساکوں اتھے اپنے کلام دے ہوتے ہو یعنی جادو کر کے سارے ہوتے یہ کی دی کھڑے اللہ کریم نے فرمایا نہ پیغمبر کو ایسا شاعر بنائے تو نہ شعر ان دے لے کے وَمَا عَلَّمْنَاهُ الشِّعْرَ نہیں سکھایا ایسا اس کو شعر وَمَا يَنبَغِي لَهُ اور نہ مناسب ہن شعر آکھنا ان دے واسطے شعر بناونا شعر تا یہ مناسب ہی نہیں اس دے واسطے اِنْ هُوَ إِلَّا ذِكْرٌ نہیں ہے اے مگر ذکر یہ قرآن مقدس ذکر ہے شاعر نہیں تے شعر نہیں ان ہوا الا ذکر نہیں اے مگر ذکر ہے نصیحت وقرآن مبین اور قرآن بالکل صاف ستھرا تے اللہ صحیح آتا ہے قرآن بھیجا کیوں ہے اس دی غرض اگوے لام تعلیلی ہے علت بیان فرمائیں دن اللہ لِيُنذِرَ مَن كَانَ حَيًّا وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ تا جو ڈر سناوے یہ قرآن تا جو ڈراوے انہاں کو من کان حیّن جن دے ویچ کوئی جان ہے زندگی دیو کو ڈر سناوے تاکہ بچ ونجے جہنم دے کولوں وَيَحِقَّ الْقَوْلُ عَلَى الْكَافِرِينَ تے کافران دے اتے پکا تھی گیا ہے قول جو کافران کو جہنمی چ ونجنے اللہ کریم نے نہ پیغمبر کو شاعر بنائے اور نہ پیغمبر کو شاعر بنائے اور نہ پیغمبر کو کوئی شعران دی کتاب دیتی بلکہ اسا اللہ کریم نے فرمائے ایک کتاب قرآن مجید دیتا ہے جیرا حکمت دے نال بھرا ہوئے تاکہ اس دے نال لوگوں کو ڈراوے اور کافرہ دے واسطے وہ قول ثابت تھی چکا ہے کہ انہوں کو عذاب ملنے اگو بھئی مولا کریم نے فرمایا اولم یروا انا خلقنا لهم ایہنے بھئی پنجویں دلیل عقلی کیا نہیں ڈٹھا انہاں اوے نہیں ڈٹھا انہاں ہون دیکھو اولم یروا کیا نہیں ڈٹھا انہاں انا خلقنا لهم بے شک اساں بڑا ہے انہاں دے واسطے مما حملت ایدینا انہامن بے شک اساں بڑھائیں ڈنگر چوپائے تے کولو اس دے جو کریں دے راندن ہاتھ سادے یعنی اساں انہاں دے واسطے ڈنگر پیدا فرمائیں کوئی انہاں نہیں کیا پیدا فرمائے انہاں کی شائع بھی نہیں بڑھائیں اے پنجویں دلیل عقلی ہی نہیں کو توجہ نال سنو بھائی اصل دلیل عقلی مزہ لیں دیں جو سارا عقل بھی انہاں دے مطابق ہی ہو کریں دے اولم یروا کیا نہیں ڈٹھا انہاں تا ہون توجہ کریں انا خلقنا لهم بے شک اساں پیدا کیتے تے بڑھائے انہاں دے واسطے مما حملت ایدینا انہامن کولو اس دے جو ہاتھ کریں دے پائن ہاتھ سادے کیشے بڑھائے نساں انہامن ڈنگر چوپائے
فہم لہا مالکون، پس انہاں کو بنا دیتا ہے اسا انہاں دا مالک، اسا انہاں کو ڈنگراں دا انہاں دا مالک بنا دیتا ہے۔ وَذَلَّلْنَاهَا لَهُمْ، اور تابع کر دیتا اسا انہاں ڈنگراں کو انہاں دے، فَمِنْهَا رَكُوبُهُمْ، کہ دے مراکڑے ہوندن ڈاند اور جھوٹے، انہاں کو نتھاں گھات کے تے نپی ودے ایک چھوڑ۔ یہ اللہ کریم نے فرمایا اسا تابع کر دیتے، وَذَلَّلْنَاهَا، اسا تابع کر دیتا ہے انہاں جانوراں کو، لَهُمْ انہاں دے، فَمِنْهَا رَكُوبُهُمْ، بعض دے اتے تا وہ سواری کریں دن جیویں گھوڑے تے اٹھ، وَمِنْهَا يَأْكُلُونَ، تے بعض دے گوشت کھان دن۔ یہ مولا کریم کیویں دلیل عقلی، اللہ کریم نے فرمایا دیکھو تو صحیح، انہاں ڈنگراں کو تو حال نفع دی خاطر پیدا کرن والی ذات کہیں دی اللہ کریم دی، تو آلے کھیر دے واسطے ان دے تھن تے چڈے بناون والی ذات کہیں دی اللہ کریم دی۔ مولا کریم نے فرمایا وَتَسَدُو فیدے بھی نال بیان کر دیتے ہیں، بعض دے اتے سواریاں کریں دن تے بعض دے گوشت کھان دن، اور مولا کریم نے فرمایا وَمِنْهَا رَكُوبُهُمْ وَمِنْهَا يَأْكُلُونَ، بعض دے اتے سواریاں کریں دن تے بعض دا گوشت کھان دن، وَلَهُمْ فِيهَا مَنَافِعُ وَمَشَارِبُ، انہاں دے واسطے بہت سارے نفع ہن، بہت سارے فائدے ہن، اور پیون دیاں گھاٹیاں ہن، افلا یشکرون، اور کیوں خدا دا شکر نہیں ادا کریں دے؟ اوہ مشرک کھاندہ بھی ہیں تو خدا دیا نعمتہ پیندہ بھی ہیں تو خدا دا شکریہ بھی ادا نہیں کریں دا۔ اگو مولا کریم نے فرمایا بھائی وَاتَّخَذُوا مِن دُونِ اللَّهِ، بھائی زجر، اور بنایا چاہنا نے اللہ کو چھوڑ کے ہور الہ، بنایا چاہنا اللہ کو چھوڑ کے ہور الہ، لَعَلَّهُمْ يُنصَرُونَ، تا جو انہاں دیا نصرتاں تے مدداں کریں۔ الہ بناون دی غرض کے لیے تا جو کتے او کھاوے تو ساکو مدد کریں۔ اور مولا کریم نے فرمایا لا یستطیعون نصرہم، او تا نہیں طاقت رکھیں دے انہاں دی مدد کرن دی طاقت ہی نہیں رکھیں دے۔ وَهُمْ لَهُمْ جُنْدٌ مُحْضَرُونَ، تے انہاں دے واسطے لشکر ہن پکڑے ہوئے آسن، وہ مشرک بھی تے جنہاں کو پکڑیں دے راندھن انہاں کوئی پکڑ کے ہاسا میدان دے اندر حاضر کرے سوں۔ اگو ہی نے بھئی تسلی فَلَا يَحْزُنْكَ قَوْلُهُمْ، بس نغم ہی سٹے تے کو میرا پیغمبر گاہل انہاں دی، فَلَا يَحْزُنْكَ، حزن دا مانا ہوں دے غم، لا يَحْزُنْكَ، نغم ہی سٹے تے کو قَوْلُهُمْ، انہاں دی انگلہ، اِنَّا نَعْلَمُ مَا يُسِرُّونَ وَمَا يُعْلِنُونَ، بے شک اسا جان دے پائیں جیری شے کو چھپیں دن تے جیری شے کو ظاہر کریں دن، جیرے گناہ چھپ کے کریں دن انہاں کو جان دے پائیں تے جیرے ظاہری طور تے کریں دن انہاں کو جان دے پائیں۔ اگو بھائی اللہ کریم پنجویں دلیل عقلی، اور اگو فرمایا اولم یر الانسان، یہی نے بھائی زجر، اولم یر الانسان، کیا نہیں ڈٹھا انسان نے، انا خلقناہ من نطفہ، بے شک اسا پیدا کیتا انسان کو ایک قطرے پانی دے وچوں نطفے دے وچوں۔ اولم یر الانسان، او انسان تے غور و فکر نہیں کیتا، ہن غور و فکر کر، کیا نہیں ڈٹھا انسان نے جو اسا انہاں کو پیدا کیتا ہے نطفے دے وچوں قطرے پانی دے وچوں، فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ، تے وہ تو آپس دے اندر جھگڑے کریں دے پائیں، ظاہر جھگڑے کریں دے پائیں، ایک بائے دینا لڑ دے کھڑوتیں۔ اے مولا کریم نے زجر بیان فرمائی، او مشرک انسان اپنی پیدائش کو تا دیکھ جو اسا تے کو پیدا کیتا کتھوں، ایو جہاں قطرہ پانی دا جو بہر آ ونجے، جتنے تک غسل نہ کر تو پلیت ہے اتنے تک پاک ہی نہ تھی سکدا، ایو جہاں قطرے دے وچوں تے کو پیدا کیتا سے، آج تو بادشاہ بن گئی ہے تے کو وڈیاں آکڑا پھاکڑا، اپنی پیدائش کو تا دیکھ جو اسا تے کو کتھوں پیدا کیتے۔ وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ، بیان کیتا اللہ نے سارے واسطے مثالاں،
ونسی خلقہ تے بھول گیا ہے وہ اپنی پیدائش کو، اپنی پیدائش کو انسان بھول گئے۔ اللہ کریم نے اس واسطے قرآن مقدس کے اندر بیان کیتا ہے تاکہ اپنی پیدائش کو خیال رکھ۔ قالا فرمایا من یحشی العظام وہی رمیم، کون ہے زندہ کریں دے ہڈیاں کو، بوسیدہ ہڈیاں کو زندہ کرن والی ذات کہیں دی اللہ کریم دی، وہی رمیم تے کھوکھلیاں ہڈیاں انہاں کو زندہ کرن والی ذات کہیں دی اللہ کریم دی۔ اگو بھئی جواب شکوا، قل یحییھا الذی انشأھا، پچھو ہے نا شکوا جو کیوں اللہ کریم نے انسان کو پیدا کیتا ہے، فرمایا قل یحییھا الذی، میرا پیغمبر فرما دیو یحییھا الذی انشأھا، زندہ کریں دے انہاں کو اللہ کریم دی او ذات جائیں پیدا کیتا ہے اس کو پہلی دفعہ، جائیں پہلی دفعہ تے کو پیدا کیتا ہے زندہ ہی وہ کرے سی، قیامت دی مردہ کو زندہ اللہ کریم کرے سی، جائیں ابتدان تو ہاں کو ہی قطرے پانی دے وچوں پیدا کیتا ہے، اور فرمایا اول مرہ پہلی دفعہ پیدا کیتا ہے، وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٍ، تے وہ ہر شے کو پیدا کرن والا ہے تے جانن والا ہے۔ الَّذِي جَعَلَ لَكُم مِّنَ الشَّجَرِ الْأَخْضَرِ نَارًا، جس خدا نے بڑھائے تو ہارے واسطے سبز پیدا کیتے ہیں تے بڑھائے تو ہارے واسطے سبز درخت، اور اس دے وچوں بڑھائی بھا، الَّذِي جَعَلَ لَكُم مِّنَ الشَّجَرِ الْأَخْضَرِ نَارًا، اللہ کریم دی او ذات جائیں بڑھائے تو ہارے واسطے سر سبز درخت دے وچوں بھا، فَإِذَا أَنْتُم مِّنْهُ تُوقِدُونَ، تو سا اس بھات کو سکیں دے پائے وے تے چساں چیں دے پائے وے سیالے دے اندر، معلوم تھیں دے جو یہ بھائیں بالن والی ذات تے ساوے درخت دے وچوں بھائیں پیدا کرن والی ذات کہیں دی اللہ کریم دی۔ اج سارے سامنے آ ونجن سنیاں لکڑی تے بھانی لگ دی تے اس ویلے دھوؤں دے اسا دے لکڑی جو سنیاں گھینے طالب کے کروں، اور مولا کریم نے فرمایا او تا ساویاں ہوندین تے اسا ساوے درخت دے وچوں بھائیں پیدا کر دیتی ہیں تے اتنی بھا جو فَإِذَا أَنْتُم مِّنْهُ تُوقِدُونَ، جے کو سکیں دے پائے وے تو سائیں میں ہاتھ کر کے اَوَلَيْسَ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، کیا نہیں ہے او ذات جائیں پیدا کیتا ہے اسمانہ کو تے زمین کو، قدرت رکھن والا اتے اس شرط دے جو پیدا کیتا ہے اس مثل انہاں دے۔ کیا سوچو تو صحیح، جیرا خدا اسمان تے زمین کو پیدا کرن دے اتے قادر ہے، او مردہ کو زندہ کرن دے اتے قادر نہیں؟ ایڈا وڈا اسمان، ایڈی وڈی چھت بغیر چار دیواری دے، بغیر ستونہ تے تھمبا دے کھڑیاں کر دیتی ہیں، ایک بھی نہیں، سبا سماوات انتباقا، 7 چھتاں بنا دیتے ہیں حکمہ دے اتو تابتا۔ مولا کریم نے فرمایا کوئی دیسدہ نے سامنے کوئی ٹیک کوئی تھمبا نہیں، اللہ کریم نے فرمایا وہ انسانہ غور فکر کر، اولم یر الانسان اولیس الذی خلق السماوات والارض بقادر علی ان یخلق مثلہم بلا، کیا نہیں ہے او ذات جائے پیدا کیتا ہے اسمانہ کو تے زمین کو، قدرت رکھن والا اس گال دے اتے جو پیدا کرے سی او مثل انہ دے قیامت علی دیوی، بلا ہاں وَهُوَ الْخَلَّاقُ الْعَلِيمُ، بلکہ اوہے بہوں پیدا کرن والا تے جانن والا تے بناون والا خلاق العلیم ہوتا۔ اللہ کریم نے فرمایا جیرا خدا تو ہاڑیا صورتہ ماں دے پیٹ دے اندر ایک نطفے دے وچوں تے قطرے پانی دے وچوں تو ہاں کوئی سونا انسان انہاں دے آزاد ایک این نہیں جو کتھیں آزاد بھول گیا ہوئے، جو اکھیں دی جا دے ہوتے کان دی جائیں دے ہوتے اکھیں، اللہ کریم نے فرمایا سارے صورتہ دیون والی ذات میں خدا دیے، خلاق بھی ہاں تے علیم بھی ہاں۔ اگو بھئی خلاصہ ہی نے ساری صورت دا، انما امرہو، اختیار اللہ کریم اپنا بیان فرمائیں دے کہ میرا اختیار کتنا ہے، انما امرہو اذا اراد شیئا، بے شک
امر اس اللہ کریم دا جس وقت ارادہ کریں دے کہیں شاید متعلق، اذا اراد شیئن جس وقت ارادہ کریں دے اللہ کریم کہیں شاید ان یقول لہو کن فیکون، تا فرمیں دے اس شے کو ہو ون، کن دا منا ہو ون، فیکون و تو ہو وین دیئے شاید بڑھ وین دیئے۔ یہ اللہ کریم اپنی قدرت کاملہ دا خلاصہ پوری صورت دا جو مطلب اس آیت دا کہ ہے وہ سارے اختیارات کہیں دے کولو ہن اللہ کریم دے کولو، جی میں چاندے تے اویں کریں دے تے این نہیں جو اللہ کریم فرمائے دے کوئی کام دے ہوتے دیر لگ سی، جو اسا جو کام کروں سے بھی اتنے گھنٹے سے اسا کام کرنے، اللہ کریم نے فرمایا کہ میں تا حکم کریں دا کن فیکون، بڑھوائیں تے وہ بڑھوائیں دی شاید۔ اور فسبحان الذی بیدہ ملکوت کل شیء، پس پاک او ذات یہ دے ہاتھ دے اندر ہے حکومت ہر شے دی، پس پاک او ذات شریکاں دے کولوں ہر قسم دے شریک دے کولوں پاک او ذات جن دے ہاتھ دے اندر ہے بادشاہی ہر شے دی۔ فسبحان الذی بیدہ ملکوت کل شیء، پس پاک او ذات ہر قسم دے شرک دے کولوں ہر شریک دے کولوں پاک کیری ذات جن دے قبضہ قدرت دے اندر بادشاہی ہر شے دی، ساریاں شئیں چل دیاں پین اسے دے حکم دے نال، جلے چاندے اللہ کریم بارشاں دے دیں دے، جلے چاندے تا روک دیں دے کہیں دی طاقت نہیں جو بارش تا دے وے۔ ہن بارشاں دی سخت ضرورت ہے زمینداراں کو، جو انہوں نہر بند انہوں مطلب کڈن دی نہر اصلو ہے کو نا، فصلاں واسطے بارش دی ضرورت ہے۔ اللہ کریم دے کولو منگ دے تے درخواستاں کریں دے کھڑے دے حالے توڑے آندھی نہیں پئی، اللہ کریم اصل اپنا دکھاؤنا چاہتے جو کن فیکون نہ میں خدا مالے گا۔ فسبحان الذی، پس پاک او ذات جن دے ہاتھ دے اندر ہے ملکوت کل شیء، ملکوت حکومتہ تے بادشاہیاں ہر شے دیاں، وَإِلَيْهِ تُرْجَعُونَ، اس اللہ ہی دی طرف لوٹ کے ونجڑے تساں۔ اس واسطے تیاری کرو جو اس زمین اس دنیا دی حیات دنیا دے اندر تیاری کرو تساں آخرت دی، آخرت دا بڑا میدان معاشر اوکھا ہے، کہیں دا اختیار نہیں چلنا، نہ کوئی کہیں دے کم آسی، نہ پیو پتران دے کم آسی، نہ پتر پیو دے کم آمنے۔ اس واسطے اس آخرت دی تیاری واسطے ہن دنیا دے اندر سونے عمل کرو تے سونا عقیدہ بناؤ۔ عقیدہ بنیادی شے ہی نے، جے کر عقیدہ ٹھیک نہیں تو انہاں دے عمل بھی کہیں کام دے نہیں۔ ایک بندہ ہے عقیدہ اوندا ہے شرکیہ، او کنہوں تہجدہ پڑھدا پے کنہوں اشراق پڑھدا پیے، او ککھ دا بھی ان کو فائدہ نہیں۔ اصل بنیاد ہے عقیدہ، عقیدہ ٹھیک ہوئے اس تو بعد عمل مختصر کرے سو اللہ کریم تو علیہ نامہ اعمال دے اندر ڈھگلا ویسی۔ اللہ کریم دے کولو دعا اللہ کریم صحیح عمل کرن دی توفیق عطا فرماوے۔ الحمدللہ رب العالمین۔